کہندا ہے قاری صاحب جدو عید والے دن میں اپنی ہمشیرہ دے گھر جانا وا میری ہمشیرہ دی شادی بڑے عالی شان گھر دے اندر ہوئی ہے لیکن جدو میں اپنی سائیکل اتار کے ہمشیرہ دا دروازہ کھٹکھٹاندا وا میری ہمشیرہ میرے بھانجیاں نو کہندی ہے اے تہاڈا ماما آیا ہے قاری صاحب میں اپنی جیب وچوں 1000 روپیہ کڈ کے اپنی ہمشیرہ دے ہاتھ تے رکھدا وا میری ہمشیرہ دی آنکھاں وچوں اتھرو آ گئے تے میں کیا میری بہن کاش میرے کول ہور پیسے بھی ہونا اے میری بہنے میں تینوں سارے پیسے دے دیویاں لیکن توجہ کرے ٹھوک عزیزال دے اندر رہنا لے ہو مدثر صاحب دی ہمشیرہ دی روح نو اسال ثواب واسطے آنا لے ہو کہندا ہے قاری صاحب ہمشیرہ نے میرا بازو پکڑیا مینوں کمرے دے اندر لے کے گئی ہے الماری دا دروازہ کھولیا میں کی ویکھیا اے ایک شاپر ہے تے شاپر دے اندر جناب والا میری بہن نے جدو شاپر کھولیا نا شاپر وچ 1000 دے نوٹ پے ہوئے 500 دے نوٹ پے ہوئے تے میں کیا میری ہمشیرہ اے مینوں پیسے کیوں پئی وکھاندی ہے میں تیرے پیسے واسطے نہیں آیا تے میری ہمشیرہ کہندی ہے بھائی جان اے تک لو جتنیاں بھی تسی عیداں دے کے گئے ہو میں انہاں نو ضائع نہیں کیتا ہے میں انہاں نو سنبھال کے رکھیا ہے میں انہاں نو سنبھال کے رکھیا سنو میرے نبی نے فرمایا صحابہ جدو بھی ہمشیرہ دے گھر جاؤ خالی ہاتھ نہیں جے جانا نے کچھ نہ کچھ لے کے چلے جاؤ اور تواڈی ہمشیرہ تواڈے تے خوش ہو گئی ہے رب العالمین بھی تواڈے تے خوش ہو جائے گا قاری صاحب میں اکثر جگہ تے ویکھیا ہے جدو بھائی بیرون ملک چلا جاوے نا بہناں نو میں روندیاں ویکھیا ہے ساری رات بہناں کدے بھائی واسطے کیڑیاں چیزاں تیار کر دیاں نے کدے کیڑیاں چیزاں تیار کر دیاں نے پتہ نہیں ساڑے بھائی نو کوئی چیز ملے گی یا نہیں ملے گی اور بہن تے بھائی دا پیار بڑا انوکھا ہے بڑا ڈاڈا پیار ہے سارے رشتیاں دا پیار ماں تا ماں باپ تو بعد ایک پاسے وے پر بہناں دا پیار ایک پاسے وے آئے ہائے ایک بہن او بھی بہن ہے جیڑی حسین دی بہن ہے حضرت امام علی مقام حضرت امام حسین دی ہمشیرہ جس نے مدینہ شریف تو لے کے مکہ پاک تک تے مکہ پاک تو لے کے میدان کربلا تک حضرت امام حسین نہ ساتھ نہیں چھوڑے آئے جدو 9ویں دا دن گزر گیا رات 10ویں دی آ گئی ہے میں ہمشیرہ دا پیار بیان کر رہے ہیں حاجی صاحب جدو رات 10ویں دی آ گئی حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت ثانی زہرا حضرت زینب پاک سلام اللہ تعالیٰ علیہ اپنے بھائی دے خیمے وچ گئیاں نے تے ویکھیاں بھائی رب دے قرآن دی تلاوت پہ کردا ہے حضرت سیدہ زینب پاک نے فرمایا میرے بھائی جان تساں نے مکے وچ قرآن پڑھیا میں سنیا تساں مدینے وچ قرآن پڑھیا میں سنیا پر میرے بھائیا آج تیرے درد نال قرآن پہ پڑھدا ہے اے بھائیا آج تو پہلے تے ایسا درد نظر نہیں آیا حضرت امام حسین نے فرمایا میری ہمشیرہ کل دا دن چڑھن دینا لوگ ممبرہ تے قرآن پڑھن گے لوگ مسلیاں تے قرآن پڑھن گے تیرا بھائی نیزے دی نوک تے قرآن پڑھے سنیو ذرا کہنا اللہ اپنے انداز دے اندر کہندا ہے حضرت ثانی زہرا حضرت بی بی پاک جناب حضرت امام حسین دے خیمے دے اندر گئیاں تے کہنا اللہ کہندا ہے دن 9ویں دا او یاروں گزر گیا تے اگو رات 10ویں دی تھئیے نکل کے اپنے خیمے وچو بی بی زینب ٹر ویر دے خیمے گئیے تے پھر جو کلا پین پھراہن کیتیاں او تے آپ خدا نو سیے پر ساری رات بی بی زینب موویر دا تقدیر رہیے تے شالا رات محرم والی او یارو سین
برساں دی تھی وے نہ دن چڑے تے نہ رات مکے میرا ویر جدا نہ تھی وے تے مر ویر جنا دے جاندے تے کون روے ہن تھوڑا روگاں وچوں روگ محمد تے جس دا نام وچھوڑا میں اس ہمشیرہ دی گل کر رہا ہوں جدو دن 10ویں دا آ گیا حضرت امام حسین خیمے دے وچوں نکلے نے میدان کربلا وچ جان لگے ثانی زارا نے ویکھیا اے بھائی رو رہے آئے حضرت امام حسین رو رہے نے حضرت سیدہ زینب پاک نے فرمایا بھائی جان کیوں پہ روندے ہو آج رون دی وجہ کوئی نہیں ہے اے میرے بھائیہ پہنا تے تقدیاں نے بھائی کھوڑی تے سوار ہوئے بھائی دولہ بن جاوے حاجی صاحب پہنا بڑیاں خوشیاں کر دیاں نے بھائی چھوٹا ہوئے نا پہن جناب میں تکے آئے سکولوں چیزاں خرید کے چھوٹے بھائی واسطے لے کے آن دیئے ثانی زارا نے ویکھیا فرمایا بھائی جان کیوں پہ روندے ہو حضرت امام حسین نے فرمایا میری ہمشیرہ میں نو ایک گل یاد آ گئی ہے بھائی جان کیڑی گل یاد آ گئی ہے حضرت امام حسین نے فرمایا کہ جدوں میرا نبی نو ہویا تے جبریل براق تھمایا علی بابا جدو خیبر وال چلے نبی پاک نے آپ چڑھایا تے آج کوئی نہیں رہ گیا واقع پکڑن والا تے جدو وار حسین دایا نکل کے اپنے خیمے وچو بی بی زینب منہ تے برقع پایا تے پکڑ لگاؤں میں گھوڑے دی آنکھیں لے چڑھ امڑی دیا جایا میرے بھائیہ بہنا بڑا پیار کر دیا نے بھائیاں نال لیکن ہاتھ بن کے میں عرض کرانگا آج جدو بہنا نو کرو رخصت کر دینے تے کہندے سا تینو جہیز دے چھوڑے آئے ہن ساڑے کول لین واسطے کچھ نام ہے حاجی صاحب جہیز دیو یا نہ دیو تو آڈی مرضی ہے جہیز دیو یا نہ دیو تو آڈی مرضی ہے لیکن اپنی ہمشیرہ نو جائیداد وچوں حصہ دے دے اللہ دی قسم ہے میرا نبی بھی راضی ہو جائے گا رب جلیل بھی راضی ہو جائے گا سنیو جس نبی دا کلمہ تسا پڑھیا جس نبی دا میں کلمہ پڑھیا میرے نبی دا دربارے کملی والے مصطفیٰ سرکار دو عالم تشریف فرمانے ایک مائیے لاٹھی دے سارے نال میرے نبی دی بارگاہ دے اندر آ رہی ہے میرے نبی کریم سرکار دو عالم نو دسیا گیا ہے یا رسول اللہ اے کملی والیاں ایک مائی آئی ہے جیڑی کہہ رہی ہے میں تواڈی ہمشیرہ ہاں میں تواڈی رضائی بہنا میرے نبی نے اپنے پیر مبارک وچ نالین نہیں پائے میرے نبی دوڑ پہنے صحابہ نے کہا یا رسول اللہ اے کملی والیاں کدے واسطے جا رہے ہو میرے نبی نے فرمایا صحابہ او ویکھو میری ہمشیرہ آ رہی ہے حضرت بی بی شیمہ آ رہی نے اللہ حضرت بی بی شیمہ آ رہی نے انہوں نے کیا لوگوں راستہ چھوڑ دے وہ او ویکھو سامنے میرا محمد ویر آ رہے آئے لوگوں نے کیا بی بی تو تے بچپن وچ محمد نو ویکھے آئے ہن تے آقا کریم دی امت 53 سال تو بھی زیادہ ہو گئی ہے تو کیویں پہچان گئی ہے کہ اے محمد تیرا بھائی ہے حضرت حلیمہ حضرت بی بی شیمہ کہندیاں نے لوگو جدو میرا محمد بچپن وچ چلدا سی آسمانہ دے بدل سایہ کر دے سن اج بھی محمد آ رہے آئے آسمانہ دے بدل میرے محمد دے سایہ پہ کر دے نے
اللہ راستہ چھوڑ دے وہ میرا محمد ویر آ رہے آئے اللہ اکبر کبیرہ حضرت بی بی شیمہ نو بچپن دا زمانہ یاد آ گیا ہے بچپن دا زمانہ یاد آ گیا جدو میرے نبی دا چہرہ ویکھیا بچپن دا زمانہ یاد آ گیا میرے نبی نے اپنی ہمشیرہ رضائی ہمشیرہ حضرت شیمہ نو جدو ویکھے آئے حضرت شیمہ سواری تے سوار نے میرے نبی نے فرمایا بی بی شیمہ سواری تو اترن دی ضرورت کوئی نہیں ہے سواری تو نہ اتری حضرت بی بی شیمہ نے کیا آئے میرے نبی نے پوچھا بی بی شیمہ دس نظرہ کے میں آن ہویا ہے اللہ ایک کتنے عرصے تو بعد ایک بھائی اپنی ہمشیرہ نال مل رہے آئے ایک ہمشیرہ اپنے بھائی نال مل رہی ہے فرمایا بی بی شیمہ دست صحیح نہ کے میں آن ہویا فرمایا میرے پیارے محمد ویر میں اپنے قبیلے دے بندے چھڑان واسطے آئیاں تو آڑے صحابہ نے میرے قبیلے والے بندے نو گرفتار کر لے آئے میرے نبی نے صحابہ نو فرمایا صحابہ آ جاؤ کوئی فدیے دی ضرورت نہیں ہے کسی مال اور دولت دی ضرورت نہیں ہے یا رسول اللہ قیدیاں دا کی بنے گا انہاں کولو فدیہ بھی لواں یا نہ لواں میرے نبی نے فرمایا فدیہ جانے تے میں محمد جانا آئے اچھی وانل بولو ذرا سبحان اللہ فدیہ جانے تے میں محمد خود جانا پھر خود سوچ سکتے ہو جناب والا او کیسا منظر ہوئے گا جدو میرے نبی اپنی رضائی بہن حضرت بی بی شیمہ نال ملے ہونگے دوانوں بچپن دا زمانہ یاد آ گیا یا رسول اللہ بچپن وچ میں توانوں لوریاں دے کے سلان دی رہیاں بچپن وچ میں توانوں لوریاں دے کے کھڑان دی رہیاں یا رسول اللہ میرے قبیلے والے بندے آ گئے نے اور توجہ کرے ہو دوستان محترم میرے نبی نے فرمایا صحابہ فدیہ جانے تے میں محمد جانا انہاں دے قبیلے والے دے سارے بندیاں نو رخصت کر دیتا جائے سارے بندیاں نو رہا کر دیتا جائے میرے نبی نے فرمایا بلال عرض کی تھی لجپال حاضران میرے نبی نے فرمایا بلال 3 اونٹ یا 3 گھوڑے بما ساز و سامان لے کے آ جا یا رسول اللہ کنوں دین دا ارادہ ہے میرے نبی نے فرمایا بلال میری ہمشیرہ میرے دروازے تے آئیے رہتی دنیا تک لوگاں نو دسنا چاہنا وہاں او لوگو جدو ہمشیرہ تواڈے دروازے تے آ جائے پھر خوش کرنا تواڈا کم ہے عرش تے رب خوش ہو جائے گا مدینے چے میں محمد خوش ہو جاواں گا حضرت بی بی شیمہ جا رہیاں نے مڑ مڑ کے میرے نبی نو پیاں ویکھ دیاں نے لوگاں نے کیا بی بی شیمہ کی پئی تک دیئے حضرت بی بی شیمہ نے کیا میں تک رہیاں میرا محمد کتنی عظمتاں والا ہے حضرت بی بی شیمہ بھی کہندیاں انگیاں صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ صدا وسدا میرے نبی آئے بہناں نو عزت مل گئی ہے میرے نبی آئے بیٹیاں نو عزت مل گئی ہے میرے نبی آئے ماما نو عزت مل گئی ہے آخری بات میں کرنا چاہنا ہاں میرے نبی دا دربارے کملی والے نبی تشریف فرمانے حضرت دایا قلبی ہودا نائے میرے نبی نے دعا کی تھی مولا دایا قلبی نو کلمہ پڑھن دی توفیق عطا فرما ادھر میرے نبی نے ہاتھ اپنے منہ تے پھیرے نے دایا قلبی آ گیا میرے نبی نے چادر بچھائیے دایا قلبی نے چادر لے کے نبی پاک سرکار دو عالم دی چادر نو لے کے دایا قلبی نے اپنے سر تے رکھیا عرض کردہ یا رسول اللہ اس چادر دا مقام میرے ہاں پیرا تھلے نہیں ہے اس چادر دا مقام تے میرے سر تے وے رو رہا اکھاں وچ
विचों अथरू आ गए। मेरे नबी ने फरमाया दाया क्यों प्या रोंदा है? या रसूल अल्लाह मैं अपने कबीले दियां 70 बच्चियां नू जिंदा दरगोर कीता है, एक मेरी अपनी बच्ची भी शामिल है। या रसूल अल्लाह जदों मैं घरों निकलन गया वां ते मैं अपनी बेगम नू कह के गया, अपनी बीवी नू कह के गया अगर बच्ची पैदा होवे ते जिंदा दरगोर कर देना, अगर बच्चा पैदा होवे ते छोड़ देना। पर मेरे भाईया मावां दे दिल बड़े नरम होंदे ने, मावां दे दिल अपनी बच्चियां वास्ते धड़कदे ने ते बच्चियां दे दिल मावां वास्ते धड़कदे रहंदे ने। मां बच्ची नाल बड़ा प्यार करदी है, बच्ची मां नाल बड़ा प्यार करदी है। सुनियो सुनियो दाया कलबी कहंदा जदों मैं वापस आया घर दा दरवाजा खटखटाया है, मैं की वेखिया साडे घर दे अंदर एक बच्ची खेड़ रही है। बच्ची आके लिपट के मेरे सीने नाल लग गई है। मैं घर वाली नो के आए ए दस ना बच्ची के दिए, मेरी घर वाली कहंदी है बच्ची तेरी ते मेरी बच्ची है। या रसूल अल्लाह ए कमली वालिया मेरे दिल दे अंदर खौफ ते डर नहीं है। मैं क्या इस बच्ची नू जिंदा दरगोर क्यों नहीं कीता है? ते मेरी घर वाली कहंदी है दाया मावां किस तरह बच्चियां नू जिंदा दरगोर कर सकदियां ने? हाजी साहब बच्ची पैदा होवे ना ते मां कांटे बनाना शुरू कर देंदी है, बच्ची पैदा होवे ते मां सेवर बनाना शुरू कर देंदी है, बच्ची पैदा होवे मां नू फिक्र लग जांदी है। ए बच्चियां दा कोई नहीं जे पता चलदा ने कदों जनाबे वाला जवान हो जान, ए कुछ नहीं पता चलदा। हुण तेरे वेड़े विच खेड़ रहीआं ने, नहीं पता चलेगा कदों जवान हो जाणगियां। असी बच्चियां नू ते नेमत समझदे आं, बच्चियां नू ज़हमत समझदे आं। ना ना मेरे भाईया बच्ची ज़हमत नहीं है, मेरे नबी ने फरमाया साहबा बच्ची रहमत बन जाती है। दाया कलबी कहंदा या रसूल अल्लाह एक दिन ऐसा आया मैं अपने घर वाली नो क्या मेरी बच्ची नो कपड़े पाना नए लिबास पाना, मैं अपनी बच्ची नो किसी दे घर दे अंदर लैके जाना चाहना वा। ऐ कमली वालिया मैं अपनी बच्ची नो नाल लिया, मेरी बच्ची रास्ते दे अंदर चलदी जा रही है, कदे मेरे अगे चलदी है, कदे मेरे पीछे चलदी है, कदे मेरे दाएं चलदी है, कदे मेरे बाएं चलदी है। हुण भी घरों निकलो ना बच्ची कहंदी है बाबा ऐ चादर लेके जाओ बड़ी चंगी लगेगी, बाबा ऐ कपड़े पा के जाओ बड़े चंगे लगणगे। बच्ची कदे बाप दे शूज साफ करदी नजर आंदी है, कदे बाप नू खाना पेश करदी नजर आंदी है, कदे बाप नू पानी पिलांदी नजर आंदी है। मियां साहब फरमांदे ने कि बेशक पुत्र ओ यारो मिठे में वे होंदे ते रौनक होंदी घर दी, पर थियां जई कोई शै ना मुहम्मद ते शमा पर आए कर दी। या रसूल अल्लाह बच्ची चलदी जा रही है, मैं जंगल दे अंदर पहुंचिया वा, मैं जंगल विच पहुंच के एक जनाब गड़ा खोदे आए, मैं गड़ा खोद रहा मैनू पसीना आवे, बच्ची अपने हथ नाल मेरा पसीना साफ कर दिए। कदे बच्ची मैनू पानी पिलांदी नजर आंदी है ते कहंदी है बाबा क्यों इतनी तकलीफ पे कर दे हो, बाबा क्यों इतनी मुशक्कत पे कर दे हो। जदों गड़ा तैयार हो गया और सुनो अजीजा लाल दे अंदर रहने वाले हो, अज जदों घर दे अंदर जावे ना पहले भी बच्ची नाल मुहब्बत ते प्यार करदा है, पहले बच्ची दे सर ते हाथ रखदा है, हुण जाके बच्ची दे मत्थे ते प्यार कर लवी ते कभी बच्चिए तू मेरे वास्ते ज़हमत बन के नहीं आई है, तू ते मेरे वास्ते रहमत बन के आई। या रसूल अल्लाह मैनू रहम नहीं आया, मेरी बच्ची मेरा पसीना साफ कर दिए। हाथ बन के अर्ज करांगा मेरी गल नू दिल दी तख्ती ते लिख के ले जाओ। या रसूल अल्लाह बच्ची कदे मेरा पसीना साफ कर दिए, कदे मेरे वास्ते पानी लैके आंदी है, लेकिन मैनू रहम नहीं आया। जदों गला तैयार हो गया मैं
اپنی بچی نو اٹھا کے تے کڑے دے اندر سٹیا میری بچی دیاں چیخاں نکل گئیاں میری بچی کہندی ہے بابا میرا قصور تے دسنا اے بابا میری غلطی تے دسنا اے بابا میں تیرے کولو کھانے نہیں جے منگاں گے اے بابا میں تیرے کولو کپڑے نہیں منگاں گی بابا میں کسی اور شہر دے اندر چلی جاواں گی ہن بھی جدو گھر جائیے بچیاں واسطے تے چیزاں لے کے چلے جاندے ہاں بچہ پیدا ہوئے تے مٹھائیاں تقسیم کر دے ہاں لیکن بچی پیدا ہوئے تے منہ نہ جا بنایا کر اللہ دا شکر ادایا کیتا کر اللہ نے تینو رحمت نال نوازے آئے کہندہ یا رسول اللہ میری بچی کہندی ہے بابا میں تیرے کولو کھلونے نہیں منگاں گے اے بچیاں تے نمانیاں ہوندیاں نے آج تیرے گھر دے اندر رونق نے آج تیرے گھر دے اندر ویڑے دے اندر رونق نے میں گلی گلی اعلان کر داواں اللہ تینو 4 پتر دے وے اللہ دی بارگاہ دے اندر دعا منگیا کر اللہ ایک بیٹی تینو ضرور دے وے لوگاں نے مینوں کیا چشتی صاحب ایدی کی وجہ ہے کیوں بیٹیاں دی دعاواں کماواں دے چلے جا رہے ہو کاشف صاحب میں بڑے بڑے لوگاں دے جنازے پڑھائے تے بڑے بڑے لوگاں دیاں میتاں میں اٹھدیاں ویکھیاں نے جدو باپ دی میت جا رہی ہوئے نا تے گھر والے کہندے نے جلدی کرو جنازے دا وقت ہو گیا رشتہ دار کہندے نے جلدی کرو جنازے دا وقت ہو گیا پر میرے بھائیاں ایک بیٹی ہوندی ہے جیڑی تیری تے میری چرپائی نال پکڑ کے کہے گی چاچا حالا میرے باپ دی میت نو نہ لے کے جاؤ نا میں اپنے باپ دا دیدار کرنا ہے توجہ کرے ہو آخری بات ہے بات میری ختم ہون لگی ہے نبی کریم سرکار دو عالم نو دس رہا یا رسول اللہ میں مٹیاں پا رہا میری بچی دیاں چیخاں پیاں بلند ہوندیاں نے میری بچی کہندی ہے مولا تیرا رحمت والا نبی کدو آوے گا دوواں جہانہ دا سردار نبی کدو آوے گا جدو بچیاں نو میں عزت مل جائے گی میاں صاحب فرماندے نے کہ تھیاں لئی پردے سوے بابل تے پتران لئی جاگیران دکھ سکھ سینا کچھ نہیں کہنا تے تھیاں دیاں تقدیراں پڑھیے اللہ مل کے پڑھ لو ذرا کوئی زبان خاموش نہ روے سارے میرے نبی دا نام بلند کرو کلمہ شریف پڑھو ذرا حق لا اللہ یا محمد سرور صلی اللہ پڑھو لا الہ الا اللہ یا محمد سرور صلی اللہ پڑھو لا الہ الا اللہ محمد الرسول اللہ علامہ شفاء اللہ نیازی صاحب بہت اچھے خطیب بڑے محبت نال آپ سارے واسطے دعا کر رہے سن ٹھوک عزیزان واسطے دعا کر رہے سن میں بھی آپ واسطے دعا کر کے جا رہے ہاں کہ میاں صاحب فرماندے نے صدا دیویں بہار اس باغ اندر تے کدے خزاں نہ آوے ہون فیض ہزاراں تائیں تے ہر بھکھا پھل کھاوے اللہ تعالیٰ میری اور آپ دی حاضری